علی سلطان عالم، علی سردار آدم، علی نور الہی، علی محبوب خاتم، علی شاہ ولایت، علی جان رسالت، علی مہر امامت، علی بحر سخاوت، علی آقا، علی مولا، علی تسکین پیغمبر، علی کعبہ، علی قبلہ، علی مسجد، علی منبر، علی مرشد، علی ہادی، علی قائد، علی رہبر، علی شافی، علی کافی، علی زمزم، علی کوثر، علی عیسیٰ، علی موسیٰ، علی خضر و علی یحییٰ، علی حاکم، علی عادل، علی جنت، علی طوبیٰ، علی مرجع، علی منجا، علی اشرف، علی مولا، امام مشرق و مغرب، شریف یثرب بطحا، امین وحی پیغمبر، امام مسجد اقصی، علیم و عالم اسرار سبحان الذی اسری، علی قولی، علی عالی، علی مولا، علی اعلی، علی